والسلام على سيد الأنبياء. محي الذنوب والخطايا الذي كان نبيا وآدم بين الطين والماء. محمد المصطفى والمرتضى والمجتبى عليه التحية والثناء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد في شان حبيبه ونبيه ومحبوبه مخبرا وآمرا: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. رب زدني علما. رب زدني علما. المدد يا غوث اعظم. المدد يا دستغير. گنج بخش فیض عالم. مظہر نور خدا. ناقص آرا پیر کامل. کامل آرا رہنما. گنج بخشی ہے تیری مشہور ہم پہ کر کرم. کر کرم کروا کرم. دونوں جہاں میں رکھ بھرم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا زي بلند الصلاة والسلام عليك يا أول حمد ثناء إلهي تجو مالك هر هر دا اس دا نام چتارن والا تے کسے میدان نہیں ہر دا اس دا نام پکارن والا تے کسے میدان نہیں ہر داؤ. اللہ تعالی دی پاک حمد و ثنا اس دے پیارے حبیب نبی آخر الزمان امام الانبیاء سید الانبیاء
رحمت دو جہاں حضور پر نور شافع یوم النشور آقا نامدار سرکار مدینہ صحب معطر پسینہ حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دی اندر حدیعہ درود و سلام نظرانہ پیش کرنے تو بعد دعائے اللہ تعالی اج دے جمعۃ المبارک دی حاضری نو شرکت نو اللہ تعالی اپنی بارگاہ بے نیازی دے اندر ربوبیت دے اندر شرف قبولیت عطا فرمائے قبول فرما کے اللہ تعالی جو گناہگار ناچیز بیان کراں اس نو حق سچ بیان کرن دی اور اللہ وحدہ لا شریک اس تے عمل کرن دی سانو توفیق عطا فرمائے اج دا ذکر جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی ولادت جنہاں پاک ہستیاں دا اج بھی نام نماز دے اندر بلکہ صرف آپ دا ہی نام نہیں آپ دی اولاد پاک دا بھی نام اور فقط نبی حضرت ابراہیم علیہ السلام ایسے نبی اللہ دے گزرے نے جد الانبیاء آپ دا لقب جد الانبیاء یعنی نبیان دی جد اور ایک آپ دا لقب خلیل اللہ اللہ دے دوست ساڑے آقا دا لقب حبیب اللہ اللہ دے دوست اللہ دے محبوب خلیل دا معنی میں دوست ہوندہ ہے تو حبیب دا معنی میں دوست ہوندہ ہے ایک دن حضرت ابراہیم علیہ السلام نے باری تعالیٰ دی بارگاہ دی اندر عرض گزار ہوئے اللہ سنیا خلیل دا معنی میں دوست ہے تو حبیب دا معنی میں دوست ہے تو ان دی اندر فرق کیے اللہ تعالیٰ نے فرمایا اے میرے خلیل ماں نے ایک نے لیکن ان دی شانہ چ بڑا فرق ہے تو عرض گزار ہوئے اللہ سنیا فرق دس کی فرق ہے اللہ تعالیٰ نے فرمایا خلیل انو آن دینے کہ جڑا نمرود ہی آگے چھال مارے کہ اللہ راضی ہو جائے پتر دے گلے تے چھری چلائے اللہ راضی ہو جائے خانہ کعبہ تعمیر کرے اللہ راضی ہو جائے مکہ دی جنگل بستی دے اندر اپنے بیٹے اور اپنی بیوی حاجرہ نو چھڑ کے جائے اللہ راضی ہو جائے خلیل ہو بے جڑا چھال مارے آگے پتر دے گلے تے چھری چلائے خانہ کعبہ تعمیر کرے جنگل وادی اج عورت ذات اپنی بیوی نو اور اپنے بیٹے اسماعیل نو چھڑ کے جائے اللہ راضی ہو جائے انو خلیل آندے نے تے فرمایا حبیب ہوندے جنو اللہ آندے میرا حبیب راضی ہو جائے اے خلیل تے حبیب دا مانا ایک کے لیکن اینا دیا شانہ دے اندر فرق ہے خلیل ہوندہ ہے جیڑا اللہ دی ہر موڑ تے رضا چاندہ ہے تے حبیب ہوندہ ہے جن دی اللہ رضا چاندہ ہے کہ میرا حبیب راضی ہو جائے میرا بڑا حلی بول دے ہو میرا حبیب راضی ہو جائے انشاءاللہ جنہی کو تانو محبت ہے انہا کو میں سنا مانگا زیادہ میں نو سر کھپان دی ضرورت کوئی نہیں میں نو پتہ لگے جنہی کو تانو محبت ہے بیان سنا دی انشاءاللہ ادھا پونہ کنٹا یا چالی منٹ بیان ہوئے گا واز ختم کیونکہ ہر جمعہ نہیں ایک گل کہی جاندی بندہ اچھا نہیں لگ دا ہر جمعہ کہی دا ہے دوستو جلدی آیا کرو کوئی ضرورت نہیں ہمیں سر کھپان دی میں چند منٹ حاضری خلیل اللہ دی بارگاہ دے اندر اللہ دے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ دے زمانے دے اندر نمرود موسیٰ علیہ السلام دے زمانے دے اندر فیرون امام حسین دے زمانے دے اندر یزید حضور دے زمانے دے اندر ابو جال انہا پاک ہستیاں دے نال پھڑا پائی رکھیا ہے لیکن حق حق ہوندہ ہے باطل باطل ہوندہ ہے اللہ سائیں نے قرآن دے اندر فرمایا وَقُلْ جَاءَ الْحَقُ وَزَحَقَ الْبَاطِلِ اِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقَ محبوب تُسی فرما دے ہو حق آیا اور باطل مٹ گیا بے شک باطل نے مٹنا تھا باطل جھوٹنو آن دے حق سچنو آن دے لیکن اللہ تعالیٰ نے حق دا پرچم ہمیشہ واسطے ہر نبی دے زمانے دے اندر حق باطل دی جنگ ہندی رہی ہے تو لیکن اللہ تعالیٰ نے حق دے پرچار نو بلند رکھیا حق دے پرچم نو اللہ تعالیٰ نے بلند رکھیا اور حق کہن والیاں دی اللہ تعالیٰ نے غیبی مدد فرمائی جڑے حق تے سن اللہ تعالیٰ نے انہ دی
غیبی مدد فرمائی جڑے باطل تے سن اللہ نے انہاں نوں نیست و نابود فرمایا اور اج وی فرعون دی لاش موجود ہے اور اللہ تعالی نے عبرت واسطے اپنی مخلوق نوں وکھایا کہ اے خنزیر باطل سی میرا کلیم حق سی، نمرود باطل سی میرا خلیل حق سی، ابو جال نوں بدر دی میدان دے اندر نکے نکے بچیاں کولوں اوندا گاٹا پنا کے مروا کے دس دتا کہ ابو جال باطل سی میرا حبیب، اچھی بولو میرا حبیب میرا حبیب میرا حبیب حق تے وے، ابو جال باطل تے وے۔ یزید دا اج نام و نشان مٹ گیا، کتی اٹھ اٹھ بچے دیندی ہے، بکری تین چار بچے دیندی ہے، لیکن بکریاں بکرے ہزاراں دی تعداد تے لوکی ذبح وی کردے نے کھاندے وی نے، لیکن اللہ تعالی نے او ذبح کرن دے باوجود وی جتھے وی بکریاں نظر آندیاں نے کروڑاں دی تعداد تے روزانہ جانور حلال ذبح ہوندے نے، پھر وی بکریاں دا گاواں دا مجھاں دا بھینساں دا اجڑ نظر آندا ہے، کتی اٹھ بچے دیندی کتیاں دا کدی اجڑ نظر نہیں آیا، کیوں؟ حلال چیز دے اندر اللہ نے برکت رکھی ہے۔ یزیدیاں دا بڑا لشکر سی، اج یزیدیاں دا نام و نشان مٹ گیا، لیکن میرے امام حسین دا ایک لخت جگر زین العابدین بچیا، سید جگہ جگہ تے نظر آ رہے نے، پاکاں دے اندر پاک چیز دے اندر اور حق دے اندر اللہ تعالی نے برکت رکھی ہے۔ اے بھی ایک زمانہ ایسا بڑا سخت زمانہ، اللہ تعالی نے اپنے حبیب نو فرمایا ہے میرا حبیب کدی کدی اے گل فرما دیا کرو، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ یہ سورت بقرہ دی آیت ہے، قل اللہم مالک الملک، اللہ سائیں فرمایا اے میرے حبیب کدی کدی میری بارگاہ چے عرض گزار ہویا کرو، دعا منگیا کرو، میری بارگاہ دے اندر دعا منگیا کرو، اللہ سونے آن تو ہی ملکاں دا بادشاہ ہے، تو ہی مالک الملک ہے، اور تو جنو چاویں سلطنت دیویں، جنو چاویں سلطنت دو دیکھو جنو چھین لویں، اگے فرمایا وَتُعِزُّ مَن تَشَاءُ جنو چاویں عزت دیویں، وَتُذِلُّ مَن تَشَاءُ جنو چاویں ذلت و ذلیل کر دیویں، ذلت و رسوائی دیویں۔ تو خالق کائنات نے روح زمین دے اتے چار بندے نے جنہاں نوں روح زمین دی بادشاہی عطا کیتی ہے، ایک بخت نصر اور نمرود، ایک کافر نے دو بادشاہ سکندر ذوالقرنین حضرت ذوالقرنین ایماندار نے، اور دوسرے نمبر تے حضرت سلیمان علیہ السلام، انہوں اللہ تعالی نے بادشاہی دیتی، چار بندے پر مختصر جی میری گفتگو ہے، دو تین جملے میرا سلام حضرت سلیمان علیہ السلام اور ذوالقرنین۔ ذوالقرنین نبی نہیں اللہ دے، لیکن اللہ دے نیک بندے سن، لیکن حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی سن، حضرت سلیمان علیہ السلام اللہ دے، ہولی ہولی بولو، اللہ دے نبی سن سلیمان علیہ السلام، اور حضرت ذوالقرنین دو بیمان اور دو ایماندار، دو ایمان دی حالت سن، دو کفر دی حالت دے اندر سن، انہوں اللہ تعالیٰ نے مشرق تو مغرب شمال تو جنوب تک سلطنت دیتی، بادشاہی دیتی، حکومت دیتی، دوما نے اللہ تعالیٰ دی وحدانیت نو منیا، اللہ وحدہ لا شریک مولا دی وحدانیت دا اقرار کیتا، اور بلکہ آپ ہی نہیں منیا لوکاں نو وی منوایا۔ نبی دا کم کی ہوندا ہے؟ نبی صرف آپ ہی نہیں مندا، لوکاں نو وی منواندا ہے، لوکاں نو وی منواندا ہے، ہولی ہولی بولو، لوکاں نو وی منواندا ہے، لوکاں نو آندا ہے اے اللہ وحدہ، وحدہ دا مطلب کی ہے اللہ ایک کے دوجا کوئی نہیں،
اللہ ایک کے دوسرا کوئی نہیں، اللہ وحدہ لا شریک، لم یلد ولم یولد، انہوں کسے بھی نہیں جمعیا، نہ انہوں کس نے جمعیا۔ لیکن جڑا نبی ہوندا ہے صرف آپ ہی نہیں منتا، لوکاں نوں وی منواندا ہے، لوکو میں وی مننا وا، کیونکہ نبی دے سامنے کوئی کم غلط ہوئے تے نبی کولو برداشت نہیں ہوندا۔ اگے چل کے میں عرض کرنا، تو جس ٹائم اللہ تعالی نے انہاں نوں بادشاہی دتی، دوواں نوں، نمرود نوں جنوں اللہ تعالی، اور ایک گل ذہن وچ رکھو کہ نمرود بے ایمان نے اللہ نوں وی نہیں مندا، اللہ دی وحدانیت نوں وی نہیں مندا، بلکہ ایتھوں تک آندا ہے کہ اللہ تو رب وڈا میں ہاں، خدا تو وڈا خدا میں ہاں، یہ انہیں دعویٰ کیتا ہے نمرود نے۔ تے اللہ تعالیٰ تو وڈا رب ہون دا دعویٰ نمرود نے کیتا ہے، اللہ دا دشمن ہے، اللہ دا، لیکن اللہ چاندا، اللہ تعالیٰ چاندا تے اندے کولوں بادشاہی چھین لیندا۔ قل اللہم مالک الملک، سورۃ بقرہ دی آیت ہے تیسرے پارے دی، کہ اللہ جنوں چاہے سلطنت دے، جن دے کو چاہے سلطنت، حکومت، بادشاہی کھچ لوے، چھین لوے، یہ اللہ تعالیٰ دی مرضی ہے۔ آج کوئی بندے، کچھ بندے وچ اے بےہودہ جملے بولتے نے، آندے نے کہ نبی پاک نو کوئی اختیار نہیں، نبی پاک کول کوئی بادشاہی نہیں۔ انہاں کملیاں نو اے گل کہو چلیو، جے اللہ تعالیٰ اپنے دشمن نمرود نو بادشاہی کل دنیا دی دے سکدا اے، تے آمنہ دے لال تے اوندا حبیب ہے، اپنے حبیب نو کنی کو بادشاہی دیتی ہوئے گی، کڈی ماتم آ رہی ہے جن دے صدقے اللہ کائنات بنائی ہے، جن نو خزانیاں دیاں کنجیاں دے چھڑیاں، تقسیم کرن دی ڈیوٹی لا چھڑی ہے، کسے نو کوئی پتہ نہیں۔ نبی پاک دے حکومت دا، حضور دی اختیاراں دے، اور حضور دے رب دے اتے خزانیاں دے جڑا حضور دا قبضہ ہے، اون دے لوکی اندازے کی لا سکتے نے۔ آج جڑے ساڑے ملکان دے حکمران تے صدر نے، ان دے کول جو خزانے پیسہ مال ہے، آج تک کسی نو ایک کوئی نہیں پتا کہ نواز شریف دے کول یا آجڑا ہون باندر آیا ان دے کول کنے کو خزانے نے یا کنہ کو مال و دولت پیسہ ہے۔ جی آج کل دے حکمرانہ دا یا صدران دا کسی نو نہیں پتا کہ انہ کول کنی کو ملکیت ہے، تے آمنہ دے لال دا کنو پتا لگ سکتا ہے، یا اللہ نو پتا ہے عطا کرنا لے، یا حضور دی ذات نو پتا ہے۔ تو میں اے گل کرنا کہ جڑے حضور دے بارے بے ہودا جملہ بول دینے، اے گل ذہن وچ رکھن کہ سرکار نو اللہ نے کل دنیا دی بادشاہی عطا کیتی ہے، نمرود نو اللہ نے کل دنیا دی بادشاہی دیتی دشمن ہونے دے باوجود، تے سرکار دی ذات واسطے تو اللہ کائنات بنائی ہے، سرکار دے صدقے تو اللہ نے اپنی ربوبیت نو ظاہر فرمایا، تے سرکار کل کنی کو بادشاہی ہوئے گی۔ دیکھو جدوں نمرود نے بادشاہی دا دعویٰ کیتا، نمرود نے آکھیا مینوں رب منیا کرو، میں تہاڈا خدا ہاں، دن وی مینوں سجدہ کرو، رات پوے مینوں سجدہ کرو، لوکاں نے دن چڑھنا نمرود دے دربار چا جانا، آن کے نمرود نو سجدہ کرنا، رات پینی نمرود نو سجدے ہو رہے نے، ایک دن ایک دن رب چند بندے آ گئے، انہوں نے آن کے نمرود اگے اعتراض کیتا، انہیں آکھیا بادشاہ سلام ساڈی ایک گل سنو، تانوں تے اسی آن کے سجدہ کر لینے ہاں، لیکن دور دراز دے وچ جڑے تانوں لوک منن والے نے، جڑے ہزاراں میل دے فاصلے دے اتے روئے زمین دے اتے بیٹھے ہوئے نے، جڑے تواڈے کول نہیں آ سکدے، تواڈے کول نہیں پہنچ سکدے، او تانوں سجدہ کیویں کرن۔ نمرود نے آکھیا میری شکل دے بت بنواو، میری شکل دے بت بنوا کے ملکاں دے اندر تقسیم کر کے آؤ، جڑا میرے تک
نہیں پہنچ سکتا او میرے پتاں نو میری شکل دے پتاں نو سجدہ کر لیا کرے نمرود دی شکل دے پت بن گئے دور دراز تک علاقے دے اندر تقسیم ہوے حتا کہ لوگو اس روئے زمین دے اوتے اللہ اللہ کرن والا کوئی نہیں رہیا میرے اللہ دا نام لین والا کوئی نہیں رہیا کوئی رب رب کرن والا نہیں رہیا اللہ دی ذات نے جبریل نو فرمایا جبریل اللہ حکم ہوے فرمایا ویکھ انہاں نو رزق میں دیواں انہاں نو عزت میں دیواں پیدا میں کراں صحت میں دیواں ویکھ کی کر رہے لے اے جناب کوئی چند نو سجدہ کوئی سورج نو سجدہ کوئی ستارے نو سجدہ کوئی نمرود نو سجدہ کوئی اگ بال کے اگ دے سامنے سجدہ کر کے بیٹھا ہویا ہے جبریل عرض کردے نے اللہ ہن کی ہونا چاہیدا ہے فرمایا میں بھی ایک پروگرام بنا لیا مولا کی پروگرام بنایا ہے فرمایا نمرود دی بادشاہی نو توڑن واسطے نمرود دی بادشاہی نو پھنن واسطے میں اپنا ایک نبی پیدا کراں گا جندا نا ابراہیم ہوئے گا اللہ سارے تیرا نام لین والے لئی جدو خلیل نو پیدا کرے خلیل دے سارے دشمن بن جان گے نمرود دشمن بن جائے گا اللہ تعالی نے فرمایا میرے خلیل میرے جبریل ویکھ لوی نمرود دے نال ساری دنیا ہوئے گی میرے خلیل دے نال کلا میں اللہ ہوا نمرود دے نال کل دنیا میرے خلیل دی مخالفت کرنے والے ہوں گے لیکن فرمایا کہ اپنے خلیل دے نال صرف میری ذات ہوئے گی تو میں غیبی مدد کراں گا جدوں اے گل کیتی خلیل نے تو پیدا ہونا سی دنیا دے اوتے اور کیسے نبی نے خلیل پاک بھی نبی ہے انہوں نے بیٹے اسماعیل علیہ السلام بھی نبی نے اللہ اکبر جدو جناب حضرت ابراہیم علیہ السلام دی ولادت دا ویلا نیڑے آیا درد دل رکھن والے ہو حضرت ابراہیم علیہ السلام دی ولادت دا ویلا نیڑے آیا جبریل علیہ السلام عرض کردے نے مولا کتھے اپنے نبی نو پیدا کرے گا فرمایا پیدا بھی نمرود دے شہر وچ کراں گا جنہ دی توجہ میرے والے سبحان اللہ تے انہاں کہنی ہے فرمایا میرا خلیل پیدا وی انہ دے وچے ہی ہوئے گا اللہ سونے ہاں انہ دے وچکے میں پیدا کریں گا فرمایا ای تے میری قدرت ہے اے ہوئی تے میری اپنے نبی جناب حضرت ابراہیم علیہ السلام نو پیدا کرن تو پہلے سنیو ذرا غور فرماؤ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اجے دنیا تے آئے نہیں آپ دی ولادت نہیں ہوئی آپ دی ولادت تو پہلے اللہ تعالیٰ نے حضرت جناب جبریل نو فرمایا جبریل میں نمرود نو اشارہ کرنے تھوڑا جیا ڈرانے جے تے سمجھ جائے ٹھیک ہے نہ سمجھے ساری دنیا ایک پاسے میرا خلیل کلا ایک پاسے ویکھی میرے قدرت دے کرشمے ذرا حضرت ابراہیم علیہ السلام دی ولادت تو پہلے تھوڑا جے اللہ نمرود نو ڈرایا کیویں رات دے ٹائم سوتا ہے خواب آیا جناب نمرود نو اس بے ایمان نو خواب آیا ایک پاسے سورج ایک پاسے ستارے رات دے ٹائم سورج چن نظر آیا دن دے ٹائم سورج نظر آیا ستارے نظر آئے نمرود نو خواب آیا اونا چن تے سورج دے اندروں اونا ستاریاں وچوں ایک ایسا ستارہ نمرود نے خواب وچ ڈٹھا ہے نمرود آندا ہے او ستارے دی اینی روشنی ہے اُدے سامنے سورج دی روشنی بھی ختم ہو گئی چند دی روشنی بھی ختم ہو گئی باقی ستارے جننے بھی نے اُنہ دی روشنی ختم ہو گئی اُلے دل میں خیال کیتا خواب دے اندر جناب ویکھیا لیکن اُنہوں عقل نہیں آئی اللہ نے جدو تقدیر نہ بدلنی ہوے ان الذین کفروا سواء ان علیہم انذر
تهم أم لم تنذرهم لا يؤمنون الله کافران دے دلان دے اتے جندرہ مار دیتا ہے اللہ انہ دی اکلان دے اتے پڑھ دے پا دیندہ ہے تو خلق کائنات دیکھو ان دی اکل دے اتے ایسا پڑھ دا پیا ہے انہوں خواب آیا ہے کہ ایک ستارہ یک دم وہ چمکیا ہے ان دے سامنے سورج دی روشنی دے سامنے بھی ان دی روشنی غالب چاند دی روشنی دے سامنے بھی ان دی روشنی غالب ستارے ان دی روشنی دے سامنے بھی ان دی روشنی غالب یعنی اس ستارے دے سامنے کوئی کسے قسم دی روشنی دی اوقات نہیں رہی ہر روشنی دے ستارے دی روشنی غالب آ گئی ہے نمرود اٹھیا ستیاں پہ انہوں خواب دے وچے نظر آیا ان دی عادت سی جدوں اٹھ کے او بے ایمان اپنے ڈیرے تے آندا سی نا او خنزیر جدوں اپنے ڈیرے تے آندا سی دربار ہے اس خنزیر دے نال سجے کھبے نجومی ہوندے سن جڑے انہیں بائے سن خواباں دیاں تعبیراں دسدے سن آ چرلو مرلو پھیرن والے آ جادوگر تے نجومی یہ ہوندے سجے کھبے پیندے سن نمرود جناب جدوں اپنے دربار دے اندر آیا دربار دے اندر آن کے بیٹھ گیا دربار دے اندر جدوں آن کے بیٹھا انہیں جناب سجے کھبے نجومی نے نجومیاں نے ویکھیا اج جناب نمرود ساڈا جھوٹا خدا بڑا پریشان ہے انہاں پوچھیا بادشاہ جی اج کی گل انہیں آکھیا چپ کر جاؤ اج مینوں بڑا عجیب و غریب خواب آئے انہیں آکھیا کیڑا خواب آئے رخ نمرود بول کے آلائے آندا مینوں خواب آئے آسمان دے اتے ستارے نے آسمان دے اتے سورج تے چن نے ایک اونا ستارے ہوئے جو ایسا ستارہ ہے جن دی جناب روشنی سورج دے اتے بھی غالب آ گئی ہے چن اتے بھی غالب آ گئی ہے ستارے دے اتے بھی غالب آ گئی ہے ذرا غور کرو اونا نجومی انوان دے میں نوہ دی تبیر دسو نجومی انوان دے لے جڑا خوابا دی تبیر دسے انہیں آنکھیں میں نوہ دی تبیر دسے سو اے خواب کیسی ہے نجومیاں نے حساب و کتاب لایا لا کے آکھیا نمرود جناب تینو افسوس نال دسنا چاہنے تیری حکومت اچ ایک بچہ پیدا ہوئے گا تیری بادشاہی چھین لوے گا تیری بادشاہی تمہیں اس تو نبود کر دے وے گا تیری بادشاہی نو ختم کر دے وے گا ایک بچہ پیدا ہوئے گا جڑا تیری سلطنت بادشاہی نو ختم کرے گا نمرود پیرا تھلو زمین نکل گئی بول کے آندے دسو او بچہ کدو پیدا ہوئے گا انہا کیا ایسے سال چھ پیدا ہوئے گا ان کی اونا چاہی دا نمرود نے آگیا اندی منو کو تدبیر دسو کی کریے میری بادشاہی دے کتے جناب چھین نہ لوے او بچہ میری بادشاہی ختم نہ کر دے وے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء وَبِيَدِكَ الْخَيْرُ انہاں کیا اندہ ہن حل کی کریے کس نے کوئی مشورہ دیتا کس نے کوئی دیتا کس نے کوئی دیتا ایک نجومی بول کے اندہ اس طرح کر جڑے نمرود نے آکھا انہیں کہا میرا چلو تو سامی اپنی اپنی تھا دے مشورے ٹھیک دیتے نے جو میں یوسف علیہ السلام نے کومنٹ سٹن لگیا براہوان نے آپ پیسے مشورہ کیتا ایک نے آکھا انہوں قتل کر دیا دو جے آکھا نہیں انہوں کسے جانور خون خوار جانور دے کے سٹ دئیے ایک ویچو پرازی انہیں آکھا انہوں دے رے کومنٹ سٹ دے وہ آپ کو پانی لین واسطے پین واسطے آیا وہ بیکھے گا آپ انہوں لے اسے طرح ہی جدو نجومیہ نے آپس دے اندر علیحدہ علیحدہ مشورے دیتے نمرود نے آکھیا انہیں کہ میرا مشورہ یہ ہے کہ اے سال دے اندر اس بچے نے پیدا ہونا ہے نا تے جڑا بچہ پیدا ہوئے نا چوکی داران دی ڈیوٹی لا دیتی
اس بچے نو فوراً قتل کر دیتا جائے، مار دیتا جائے۔ ویکھو ظلم و تشدد کنے ہوئے نے دنیا دے اتے، جیڑا بچہ پیدا ہوئے انہوں مار دیتا جائے۔ تسی جواب دین تو بھی تنگ بیٹھے ہو، انہوں مار دیتا جائے، فوراً قتل کر دیتا جائے۔ انہوں نے آخیا ٹھیک ہے، یہ ڈیوٹی لا دیتی۔ نمرود نے جنابے والا انہیں آخیا چوکی دار نو بلاؤ، 18,000 چوکی دار بلا لے، 18,000 نرساں بلا لیا، چوکیدار نو بلایا، 18,000 چوکیدار گھراں دے اندر ڈیوٹی دین واسطے دروازیاں دے اندر کھڑے ہو گئے۔ جیڑا بچہ پیدا ہوئے انہوں مار دیتا جائے، قتل کر دیتا جائے، 18,000 چوکیدار دروازیاں دے اگے کھلو گئے، 18,000 نرساں روزانہ رات پینی، نرساں نے جناب جا کے عورتاں نو چیک کرنا، کوئی عورت حاملہ ہوے اوندے پیٹ دے اندر کوئی بچہ آوے اونوں فوراً مار دیتا جائے۔ 18 تے 18 36,000 جناب، 18,000 نرساں، 18,000 جناب چوکیدار، انہاں دا پیرا لگ گیا۔ جیڑا بچہ پیدا ہوے ایک سال دے اندر 1,00,000 بچہ اس خنزیر بے ایمان نے اپنی بادشاہی دی خاطر 18,000 نرساں، 18,000 چوکیدار اوتے کم نہیں آئے۔ جناب چوکیدار نے کی کم کیتا، 1,00,000 بچہ پورے سال دے اندر قتل کروایا انہیں اپنی بادشاہی دی خاطر۔ ثابت ہویا اے جڑے خنزیر بادشاہ نے نا اے ملکاں دے یورا پرا، اے خنزیر اپنی بادشاہی دی خاطر تے لوکاں دا خون پیندے نے، اپنی اسیٹاں دی خاطر اے۔ اج دا نہیں، اے بڑی دیر دا زمانہ ای ہی ہے، ای کم ٹریا ہوندا ہے۔ اللہ اکبر۔ اے بھائی سونڈ نو کسے نے چھیڑ کے نا پھر خراب کر دیتا، ایندی آواز پھر نہیں ٹھیک، میرا گلا پھڑدا پیا۔ حضرت ابراہیم علیہ السلام آپ دی بھی ولادت ویکھو، اور جن نے اصل وچ نمرود دی بادشاہی نو چھیننا ہے اونوں کچھ بھی نہیں ہویا۔ توجہ نہیں کیتی تساں میرے آلا، میں بڑا پارا جملہ بولیا ہے کہ 1,00,000 جڑا بچہ مروایا او تے بے گناہ مروایا، بادشاہی تے چھیننی سی ایک نے، اس خنزیر نے 1,00,000 بچہ مروایا۔ ویکھو نمرود نے جناب کم کیتا، 1,00,000 بچہ مروا دیتا۔ جدو حضرت ابراہیم علیہ السلام دی ولادت دا وقت نیڑے آیا، جڑی رات نو جناب ابراہیم علیہ السلام نے آپ دی والدہ دا نام اوفا، آپ دے والد دا نام حضرت تارخ، والدہ وی ایماندار، والد وی ایماندار، دوویں مسلمان نے۔ اگر مسلمان نہ ہوندے تے آپ خانہ کعبہ بنا کے نہ کہندے ربنا غفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب۔ اللہ سونے میرے والدین دی مغفرت فرما، والدہ دا نام کی ہے اوفا، والد دا نام جناب تارخ۔ جڑی رات نو باپ دے سلبی چو نکل کے ماں دے بیٹے چو ابراہیم علیہ السلام نے آنا سی نا، نمرود دوڑ کے آئے، انہاں آخیا بادشاہ سلامت اج رات انہیں ماں دے پیٹ وچ آ جانا ہی، تیار رکھی۔ بس دو چھوٹے چھوٹے جملے بیان کر کے اجازت، اج رات انہیں ماں دے پیٹ وچ آ جانا ہی، ٹھیک ہے۔ نمرود نے آکھیا اس طرح کرو، 18,000 چوکیدار پہلے کھڑے کیتے، جدو کیا نا بھی اج رات انہیں آنا ہے، ادھوں پھر مردہ نو نہیں کلیا، عورتہ نو کلیا کران دی تلاشی لین واسطے۔ لیکن اللہ دی قدرت ویکھو کہ ابراہیم علیہ السلام دی ماں حضرت اوفا دا حمل اللہ نے ظاہر ہی نہیں ہون دیتا۔ اے میرے اللہ دی قدرت، میرے اللہ دی شان ہے، محسوس ہی نہیں ہویا، حالانکہ عورت نو بچہ ہونا لا ہوئے تے ویکھن لگیا پتا لگ جانا ویکھن نا۔ لیکن اے اللہ دے پیارے نے، ساڈا دنیا داراں دا معاملہ اور اے اللہ دے نبیاں دا معاملہ اور۔
رہے اللہ نے ظاہر ہی نہیں ہون دیتا حضرت ابراہیم علیہ السلام دی والدہ دا حمل جدوں انہیں دو کام کیتے ایک انہیں آکھیا کہ 18,000 نرساں چیک کرن جڑی عورتہ حاملہ نظر آئے اس عورتنوں میں مار دیتا جائے کیونکہ عورتنوں مارن گے تھے پیٹ بچہ مرے گا انہوں مار دیتا جائے او کی کم ہویا او نال انہیں دوسرا کم میں کیتا انہیں آکھیا بھی اے جنامی اشہر ہے نا اوندہ جڑا او بستی سی انہیں آکھیا سارے مردانو شہر چو باہر کٹ دیو کیونکہ نجومی آکھیا بھی آج رات انہیں ماں دے پیٹ اچھے بولو نا گال سمجھو گرمی نے مات ماری ہے تسی بول دے نہیں یہ کائے لیٹ ہو تسی محبت نہ بولو آج رات انہیں ماں دے پیٹ اچھے آنے تے اس واسطے کہ کوئی مرد اپنی عورت دے نزدیک نہ جائے سارے مردانو باہر کٹ دیتا چھان بین کر کے کران چو باہر کٹ دیتا ہون جناب غور کرو جناب انہوں نے آکھیا مردے تھے کوئی نہ روے مردانو اپنے گران جو بار کٹ دے مرد بار نکل گئے گران دی اندر کلیاں عورتہ رہ گئی حضرت ابراہیم علیہ السلام نوال تارخ حضرت تارخ دی ڈیوٹی لگی ہوئی سی نمرود دے دربار وچ پہرا دین دی میرے اللہ دی قدرت ویکھو جیڑی رات حضرت ابراہیم علیہ السلام دی ماں دے پیٹ وچ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے آنے اس رات نو سارے مرد پار ٹر گئے لیکن ابراہیم دی ماں دے کلا باپ اے دوویں شہر وچ رہے دیکھو میرے اللہ دی قدرت میرے اللہ دی شان جندے کرو اصل بچہ پیدا ہونا ہے جنہیں ان دی بادشاہی دا بیڑا غرق کرنا ہے ان دا باپ بھی شہر وچ تے ماں بھی باقی سارے انبار کٹ دیتا اللہ تعالیٰ دی قدرت ویکھو ماں دے نال ابراہیم علیہ السلام دی ماں دے نال جدو آپ دے والدے گرامی انہاں نے جناب ہم بستری کی دی خلیل پا اپنی ماں دے پیڑ دے اندر آگئے جدو ماں دے پیڑ دے اندر آئے لے اللہ نے حمل نو جناب باطن رکھیا ظاہر نہیں ہون دیتا انو باطن رکھیا ظاہر نہیں ہون دیتا تیسری واری جملہ بولن لگا باطن رکھیا ظاہر نہیں ہون دیتا نجومی جدو دن چڑیا دوڑ کے نمرود کو لائے انہاں کیا نمرود بادشاہ اگے دو کم کی تیلی تیرے کامیاب نہیں ہوئے لیکن ہونتے بیڑا بلکل غرق ہو گیا ہے نمرود نے آکھے آؤ کیوئے انہیں آکھے آؤ بچہ ماں دے پیڑ وچ آ گیا ہے نارانہ اور ماریا جی ٹائم بڑا تھوڑا ہے گل سنو گور دے نال تسی بات سبحان اللہ کہی جاؤ ایڈی پوچھا پاچی دی میں کونی لوڑ سبحان اللہ صرف محبت نہ بلند آواز نہ کہو انہیں آگیا ہون کم بالکل غرق ہو گیا ہے او اپنے ماں دے پیٹ ویچ اندھے پیروں تھلوں زمین نکل گی انہیں کہا پہلو بچے قتل کروائے او بھی مقصد پورا نہ ہویا پھر مردان کران جو باہر کٹیا او بھی مقصد پورا نہ ہویا ہون او ماں دے شکم میں چاہ گیا پھر دسیا کہ انہیں آج کل دے ویچ پیدا ہولی ہولی کہو سبحان اللہ آج رات ویچ آج کل لے چونے پیدا ہو جانا ہے لیکن اللہ تعالیٰ نے نجومیہ نو انہا کو علم دیتا سی کہ اس بچے نے آنا ہے لیکن انہا علم نہیں سی دیتا بھی اس بچے دی ماں تے باپ دا نا کی ہے انہا دی اکلا دے ہوتے پڑھ دے پہ گئے
کیونکہ اللہ تعالیٰ فرمانا ہے ان الذین کفروا سواء ان علیہم انذرتہم ام لم تنذرہم لا پیدا ایتھے ہی ہونا ہے بادشاہی بھی کھونی ہے ویکھو اللہ دے نبی ڈر دے نہیں ساری دنیا ایک پاسے اللہ دا خلیل کلا ایک پاسے کڈی جرت ہے ہاں کڈی بہادری ہے اللہ دے نبی دی کڈی روب اور دب دبا اور دہشت ہے خلیل دے نیڑے انہاں دے بت خانے چ وڑ کے بت وی سارے وڈ چھڑے یہ بڑا جگرہ ہے لیکن اللہ دا نبی ڈردا اللہ دے ولی نہیں ڈردے تے اللہ دے نبی کیویں ڈردے نے اللہ نے تے ولیاں دے بارے فرمایا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون وہ بادشاہ ہی ہون دا دعویٰ کرے میں بادشاہ ہاں ایک دن اپنے دربار وچ بیٹھا تے بلی آ گئی تے ویکھ کے ڈر گیا وہ درباری آندے نے اللہ تے ڈردا نہیں تو بلی تو ڈر گیا مٹھی کو سبحان اللہ ہیں تو بلی تو ڈر گیا اور یہ چار بندے بادشاہ نے سکندر ذوالقرنین اور سلیمان علیہ السلام ایماندار نے بخت نصر نمرود یہ دوویں کافر نے اللہ اپنے دشمنوں نو بھی بادشاہی دیندا ہے نمرود نے رب ہون دا دعویٰ کیتا اللہ دا سجن ہے کہ دشمن ہے ہولی ہولی بولو اللہ دا دشمن ہے اللہ اپنے دشمنوں نو بھی بادشاہی دیندا ہے اے ذوالقرنین اے ایماندار کدوں ہویا سی اے نبی نہیں حضرت ابراہیم علیہ السلام خانہ کعبہ تعمیر کر رہے سن تے لشکر کولوں دی لنگیا سی خلیل پاک دے زمانے چ ہویا ہے ذوالقرنین ابراہیم علیہ السلام دے کولوں دی ذوالقرنین پاک لنگے تے انہاں کہیا بھی السلام علیکم و علیہ السلام تہاڈا نام کی ہے خلیل اللہ پاک نے اپنا نام دسیا انہاں کہیا جی جیڑا تسی عمارت بنا رہے ہو اے کی ہے اے اللہ دا گھر ہے اے کیندے حکم نہ بنا رہے ہو توجہ اے کیندے حکم نہ بنا رہے ہو خلیل نے فرمایا بھی تینوں پتہ نہیں اللہ جڑے نبی ہوندے نے اللہ دے تابع ہوندے نے اللہ دے حکم تو بغیر قدم بھی نہیں چکدے اے اللہ دا حکم ہے کسے وزیر مشیر چودھری دا حکم نہیں اللہ دا حکم ہے اللہ دا گھر بنا رہے ہیں میں مستری ہاں میرا پتر جڑا ہے نا او اس گھر دا مزدور ہے اے اللہ دے گھر دا مستری ہے میں اوندے حکم نہ بنا رہے ہاں تے اوناں آکھیا جی کیندے حکم نہ بنا رہے ہے جی اللہ دے حکم نہ ذوالقرنین آندا ہے اے تے تسی کہہ رہے ہو نا ان دا کوئی ثبوت ہے بھی اللہ دے حکم نہ تسی بنا رہے ہو یا اپنی مرضی نال ہی لگے ہو کیونکہ بادشاہ سی ہیں تے بادشاہ جڑے نے سجے کھبے پھر اپنی نظر رکھدے نے لیکن ایماندار اے جدوں ایماندار ہویا میں ادوں دی گل کرن لگا خلیل اللہ علیہ السلام نے فرمایا تو کنج دا ثبوت منگنا ہے جنج دا مرضی دے چھڑو پنج مینڈے سن مینڈے مینڈا کینو آندے نے اردو وچ پنجابی وچ ہیں تمبے نو پنج مینڈے پانچ مینڈیاں نے گواہی دیتی ذوالقرنین نو آکھیا اے جڑا کام کردا پیا اپنی مرضی نہ نہیں کردا پیا اون دے حکم نہ کردا ذوالقرنین اوتھے پھر ایماندار انہیں کلمہ پڑھیا انہیں آکھیا واقعی اللہ دا گھر بنا رہا ہے تے اے کیندے حکم نہ بنا رہا ہے اوتھے ایماندار ہوئے تے سلیمان علیہ السلام اے دوسرے بادشاہ نے تے اللہ دے نبی نے ذوالقرنین نبی نہیں سی لیکن اللہ دا نیک بندہ سی اے انہیں ایمان اوتھے لیاندا سی جدو خلیل اللہ کعبہ بنا رہے سن ادو پوچھ کے انہیں ایمان لیاندا سی اللہ اکبر نمرود نے اے گل کیتی انہیں آکھیا ہن حضرت ابراہیم علیہ السلام نے والد نام حضرت تارہ کے بار جناب جنگل دے اندر چلے گئے ایک چھوٹی جی عمارت بنائی میرے اللہ دی قدرت ویکھو اللہ علی کل شیء
قدير قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير بادشاہی کھچن لگا اس خنزیر دی خنزیرا کتیا تینوں بادشاہی میں دتی ہے دلیا تو رب بن بیٹھا ہے انہاں باہر جا کے ایڈا سارا او بنایا کوٹھا جیا کہ رات کی کراں گا اپنی زوجہ نو ایتھے چھڈ جاواں گا بستی دے وچوں تاکہ پیرے تے اوتھے لگے نے نا ایتھے باہر جنگل وچ تے کسے نہیں ہونا راتو رات آپ دی ماں راتو رات آپ دی ماں حضرت اوفا نو اس جناب جنگل دے وچ چھڈ کے آ گئے اپنی زوجہ نو کہندے نے زوجہ محترمہ نے آپ نو آکھیا مینوں انج لگدا ہے جویں میرے پتر دی ولادت دا وقت قریب ہے چاہے بچی ہے چاہے بچہ ہے مینوں کوئی نہیں پتہ اوندی ولادت دا وقت بالکل نیڑے ہے جناب جویں مولا علی سرکار دی ماں نے لوکی آن لے جناب مولا علی سرکار دی ماں کعبے دا طواف کر رہی ہیں سن خانے کعبے دا طواف کردیاں جڑا عورتاں نوں درد شروع ہو جاندا ہے ولادت دے وقت قریب ہے حضرت فاطمہ بنت اسد کہندیاں نے مولا میرا پتر دی ولادت دا وقت قریب ہے تیرا گھر بڑا دور میرا گھر بڑا دور ہے میں کی کراں ولادت دا وقت بالکل نیڑے وے آواز آئی فاطمہ تیرا گھر دور ہے میرا تے نیڑے ہی ہے میرے گھر چ وڑ جا ہولی ہولی کہو سبحان اللہ تیرا گھر دور ہے میرا ہولی ہولی بولو میرا جدوں تسی نہیں نہ بول دے اودوں بڑا مسئلہ خراب ہوندا ہے تسی صرف بولی جاؤ نا تے کھچ کے بولیا کرو ذرا جنوں بالکل سستی پیندی ہے چاہ دا کپ پی آیا کرو اجے وی ہولی آواز نہ بولی سبحان اللہ جے پائیا خون میرا سکا نا جمعے دے جمعے چھٹاکی چھٹاکی تاڈا وی میں ساڑنا ہے آکھیا کہ ایتھے ولادت ہوے خلیل دی لوکی آنے لے حضرت مولا علی سرکار دی آن دے نال ایک بندہ مینوں کہن لگا باروی صاحب مولا علی نو کعبے چاون دے نال بڑی شان ملی ہے میں کہ عقل دے آیا نیا جدو کوئی شے نسی اللہ نے پنج تن نو پیدا کیتا سی تو آنے مولا علی نو کعبے چاون لا شان ملی ہے او مولا علی نو کعبے وچ آن لا شان نہیں ملی مولا علی دی دی ازلا تو بڑی شان ہے مولا علی نو کعبے چاون لا شان نہیں ملی مولا علی دی آن دے نال کعبے نو شان ملی کعبے نو شان مولا علی دے اون نہ ملی اون دی تے ازلا تو شان ہے جڑا بندہ اے گل آکھے مولا علی نو شان ملی کعبے لے چاون چلیا کعبے نو مولا علی نے آباد کیتا ہی ہولی ہولی کہو سبحان اللہ کعبے نو آباد کرن والی مولا علی دی ذات جو مولا علی سرکار دی ماں نو حکم آیا تیرا گھر دور ہے میرا تے نہیں دور چپ کر کے اندر ٹر جا دوار شک کوئی ہو جائے بھی نشان موجود ہے جڑا حضور نے چند دو ٹکڑے کیتا ہے وہ بھی چیرے دا نشان موجود ہے جڑا مولا علی واسطے کعبے دی دیوار شک کوئی ہے غلاف چک کے ویکھ لو اج بھی او ٹیر دا نشان موجود ہے علماء دسدے نے اللہ اپنے پیاریاں دی نشانیاں نو قائم و دائم رکھدا ہے اور اللہ آباد رکھے قائم و دائم رکھے حضرت مولا علی سرکار جویں آپ دی ماں واسطے ماں نو حکم ہویا کہ کعبے دے اندر چلے جاؤ اسی طرح حضرت طارق نے چھوٹا جا تے کوٹھا بنوایا بنوا کے راتوں رات حضرت اوفا نو آپ دی والدہ نو اوتھے باہر چھڈ آئے جنگل وچ لو تساں ایتھے رہنا ہے جنی دیر بچے دی ولادت نہ ہو جاوے اللہ دی قدرت ہے نا ابراہیم علیہ السلام اوتھے آپ دی ولادت ہوئی پار ٹر گئیاں نجومیاں نے آکھیا وہ بچہ پیدا ہو گیا
والدہ اتھے ٹر گئی۔ حضرت جناب طارق حضرت ابراہیم علیہ السلام دے والدے گرامی اتھے اپنی زوجہ محترمہ نو باہر جنگل وچ چھڈ آئے جتھے چھوٹا جہا کوٹھا بنایا سی کار دے اندر اودو پرانے رواجاں دے اندر جڑا کار دے اندر جناب کور کھوٹے جاندے سن اتھے آپ دی والدہ نو چھڈ آئے۔ راتوں رات حضرت ابراہیم علیہ السلام دی ولادت ہوئی۔ حضرت ابراہیم دی ماں نے آخی اگر میں پتر اتھے لے گئی میرے پتر نو کسے جناب قتل کر دینا ہے۔ نمرود بڑا غصے وچ آیا ہے ہو سکتا ہے ہوئی بچائے ہوئے جڑا اوندی بادشاہی نو کھچ بستی اچ شہر اچ میں لے کے نہیں جانا۔ حضرت ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ اتھے جناب چار چفیرے جناب اٹاں جوڑ دیتی ہیں پتھر جوڑ دیتے وٹے جوڑ دیتے درمیان خلیل نو رکھیا رکھ کے جدوں آن لگیا اکھاں وچوں آنسو آ گئے مولا میرا پتر تے ماں مائی آن دی ہے دل وچ خیال آیا میرا پتر اینو کو جنگل دا جانور ہے آکے نہ کھا جائے اتو آباد آئی رونا چپ کر کے ٹور جا جے میں دے سکنا حفاظت بھی کر سکنا تو چلی جا واپس چلیاں گئی کچھ دنہ تو بعد آئی سنیو غور فرماؤ کچھ دنہ تو بعد آئی آکے ویکھے بچے جدو پیدا ہو بچے جناب روندے نے غار وچ داخل ہوئیاں آن کے ویکھے اللہ دا نبی خلیل مسکرا رہے نے اپنی اممہ والوے کے مسکرا رہے لے ماں نے کی ویکھیا پہلا موجزہ ویکھیا جڑے نبیوں او جمدہی نبیوں دے لے پہلا موجزہ ویکھیا مسکرا رہے لے دوسرا موجزہ ویکھیا تین انگلیاں لے جدو پیاس لگ دیئے کنگلی موے چپان دے لے او دے بیچو پانی نکل لے جدو جناب بکھ لگ دیئے ایک کنگلی موے چپان دے لے دوسری او دے بیچو دود نکل دے جدو جناب مٹھے دی ضرورت ہوں دیئے ایک کنگلی پان دے لے او دے بیچو شہد نکل دے ایک کنگلی بیچو شہد ایک کنگلی بیچو دود ایک کنگلی بیچو پانی حیران ہو گئی دل وچ خیال آیا نمرود دا بیڑا غرق کرنا را میرا ہی پت شان بڑی ہے دا مقام بڑا ہے میں لگ دا اے ہوئی ہے آواز آئی تو ٹور گئی سا نا انگلان چو ویخ ذرا کی نکل دا ہے انج موچ پان لیا نا اونا دے جے بابے دی انگل دے بچو ایک چو پانی نکلے ایک چو شاید ایک چو دود تے اے تے انگلان پہ ہتھاں دیا انگلان چو نکل دا پہنا تے پتر مکہ دے بچ اڈیاں رگڑے تے سامنے بابا اے پتر ہے او بھی نبی ہے اے بھی نبی ہے دوویں نبی نے میں موضوع خانہ کعبہ دی تعمیر کرنی سی لیکن میں تھوڑا جا ترتیب دے نال چلنا چاہنا کیونکہ انہ دی تھوڑی جز انہ دا میں تعارف کراوانا خلیل دا تے ذبیح دا تے پھر انہ دا میں بیان کراں گا انشاءاللہ تعمیر کعبہ موضوع بڑے ڈھیر سارے نے جمعے تھوڑے نے تو حضرت ابراہیم علیہ السلام آپ جناب غار دے اندر کنی دے رہے لے قصص الانبیاء تذکرت الانبیاء والیاں لکھے آئے سات سال اللہ دا نبیوں سے غار وچ رہے آئے ستا سالہ تو بعد سارے علماء دا اتفاق سات سال اللہ دا نبی غار وچ رہے جدو غار وچ بار آئے ویکھیا کوئی آگ دے اگے لمحہ پی آئے کوئی جناب سورج دے اگے لمحہ پی آئے کوئی چند دے اگے لمحہ پی آئے کوئی ستارے دی پوجا کر رہے آئے ہن میں ستویں پارے قرآن دیا تے نیتا پڑھنا پہلے بندے نو ویکھیا وہ ستارے نو سجدہ پیا کردا ہے ابراہیم علیہ السلام نے انہوں ویکھیا تے آپ نے ویکھیا فلما جن علیہ اللیل رعا کوکبا قال ہذا ربی فلما افل قال لا احب العافلین ستارے دے اگے سجدہ کر دیئے قوم
कुछ बंदे सितारे अगे सजदा कर दे ले। सितारा जदो डुब गया फिर चन निकले आओ चन नजर आया हजरत इब्राहिम अलैहि सलाम ने वेख्या फलम्मारा अल-कमर बाज़िगा قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين جدو چن چڑھیا اوندی پوجا کیتی او بھی ڈوب گیا ستارے دی پوجا کیتی او بھی ڈوب گیا چند دی کیتی او بھی ڈوب گیا عمر کتنی ہے 7 سال ذرا سن دے جایا جی پھر جناب دن چڑھیا سورج چڑھیا دن دے ٹائم سورج چڑھیا لیکن تواڈے 12 بجے نے دن دے ٹائم سورج چڑھیا ابراہیم علیہ السلام نے ویکھیا فلمّا رأى الشمس بازغة قال هذا ربي سورج دی جدو پوجا کیتی سورج بھی ڈب گیا ویک ساری دنیا ایک پاسے ہزاراں لکھاں لوگ نے اللہ دے نبی دی عمر ویک 7 سال اللہ دا نبی کلا ہے عمر بھی 7 سال ایک پاسے ساری قوم ایک پاسے خلیل نے فرمایا تسی غرق جاؤ میری گل سنو تسا پہلے ستارے اگے لمے پئے او بھی ڈب گیا چن اگے پئے او بھی ڈب گیا سورج اگے پئے او بھی ڈب گیا میری گل سنو میں انہاں نو رب نہیں مندا میں تے انہاں تو باغی ہاں تسی کینوں رب مندے ہو خلیل نے فرمایا میں اونوں رب مننا جڑا ستارے دا وی رب ہے سورج دا وی رب ہے چن دا وی رب ہے انہاں آکھیا اینو پیدا کرن والا اللہ دی ذات ہے آکھیا او کون ہے خلیل نے فرمایا جڑا میرا رب ہے تواڈے رب چڑھدے نے ڈب جاندے نے میرا چڑھدا ہے ڈبدا رب دا کی کام ہے ڈب جانا رب تے تاردا ہے اے ڈب گئے نے اے رب نہیں جے چن چڑھیا تے او وی ڈب گیا سورج چڑھیا تے او وی ڈب گیا تے ستارے چڑھے نے تے او وی ڈب گئے لیکن میرا رب ڈبدا اچھی بولو میرا رب ڈبدا نہیں میرا رب وحدہ لا شریک میرا رب لامی علی دوالا میولا دے تو میاں صاحب کی فرمانے نے اول حمد سنا الہی جو مالک ہر ہر دا اس دانا پکارن والا کسے میدان نہیں ہر میاں صاحب ایک جگہ دے اتے نا مریداں دے نال جا رہے سن تے میاں صاحب نے اپنے ایک مرید نو ایک بندہ نواں نواں آپ دا مرید ہویا تے او شدے نو فرمایا بھی جا مٹکا پھڑ تے پانی بھر کے لیا باہر او مٹکا پھڑ کے لے گیا اگے ویکھیا تے بڑیاں خوبصورت بیبیاں پانی بھرن آئیاں سن کوئے تے اوہنا انہاں دے دھیانے لگ گیا ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب بڑا سونا ہے میرا رب بڑا سونا ہے وحدہ لا شریک ہے اور ڈبدا بھی نہیں میرا رب بڑا سونا ہے وے نبیاں دا طریقہ یار خلیل دی عمر ویخ 7 سال اللہ جبریل نو فرمایا میرے خلیل دی عمر 7 سال ہے ایتھے 80 سالاں دے چڈو جڑے نے او مینوں نہیں پہچان سکے میرا نبی 7 سال دی عمر وچ پہچان رہا ہے ویخ سارا زمانہ ایک پاسے میرا خلیل کلا ایک پاسے عمر 7 سال لیکن میرا خلیل مینوں پہچان رہا ہے میری وحدانیت دا وے چھوٹی جی عمر وچ اعلان کر رہا ہے حضرت ابراہیم علیہ السلام آپ نے فرمایا میرا اللہ بڑا میرا اللہ بڑا جن ادھر سارے نہ بولے میں تہاڈی جان نہیں چھڈنی میرا اللہ بڑا سونا ہے میرا اللہ بڑا میرا اللہ بڑا سونا ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے سونے ہون دا میاں صاحب نقشہ بیان کیتا انہوں فرمایا مٹکا پھڑ کے پھر کے لیا
ओ जनाब मटका लेके बाहर निकल के भरन वास्ते पानी गया उथे बड़िया हुसीनो जमील औरतां खलोतियां होईयां ने उहनां नूं वेखण लग पिया मियां साहब नूं बड़ी प्यास लगी है खड़ी दे ताजदार नूं ताजदार आजाद कश्मीर मियां मुहम्मद बख्श साहब आपने अपने मुरीद नूं फरमाया जा दूसरे मुरीद नूं फरमाया उस बेली दा पता करके उहनूं पानी लैण वास्ते खल्लिया तरे प्यास बड़ी लगी है वापस नहीं आया जाके मुरीद ने वेख्या दूसरे मुरीद ने आख्या हजूर उत्थे बीबियां खलोतियां ने उहनां नूं वेख रहा है मियां साहब ने फरमाया उहनूं बुला के लिया जदों बुला के लिया अल्लाह उहनूं कोल बिठा के मियां साहब ने फरमाया सोहणी शकल ते आशिक होयो ओ ए कादी तनाई बन जाया आशिक उस सोने दा जिसे शकल बनाई मेरा अल्लाह किड्डा सोहना चलिया इन्हां नूं वेख के फरिश्ता हो गया है उस अल्लाह नूं ते वेख जिन्हें शकलां बनाईयां ने अल्लाह किड्डा सोहना होएगा ओ अल्लाह दी जात किड्डी सोहनी होएगी हजरत इब्राहिम अलैहि सलाम ने तबलीग दा सिलसिला 7 साल की उम्र के अंदर शुरू किया और अपने घर के विचों किया अपनी माँ नूं तबलीग की अपने बाप नूं की तो दोस्तां दे गिरामी हजरत इब्राहिम अलैहि सलाम आप दी जात पाक एक चीज़ होंदी है मंगण दे नाल मिलदी है एक चीज़ होंदी है बिन मंगे मिलती है अल्लाह के नबी इब्राहिम अलैहि सलाम जो भी मंगया ना और आप वाहिद नबी ने 125,000 नबियों चो इब्राहिम अलैहि सलाम वाहिद एक ऐसे नबी ने 125,000 नबियों चो जिन्हां दी सारी जिंदगी इम्तिहानां ते अजमैशां च गुजरी है नहीं गल समझे मेरी सारी जिंदगी और एडा एडा औखा इम्तिहान दिता है कोई 8वीं 7वीं 10वीं क्लास का स्टूडेंट इम्तिहान देता है ना तो वो अच्छे नंबर लवे ना तो उन्होंने सारे शाबाश देंदे ने लेकिन इब्राहिम अलैहि सलाम ने जेड़ा भी परचा पाया है ना नंबर बड़े चंगे लए ने अजमैश ही है ना पुत्र दे गले ते छुरी चला किंदा जिगरा पैंदा जे खाना काबा तमीर कर ते पता नहीं किन्ने दिन लगे रहे ने अल्लाह अकबर फिर जनाब अपनी बीवी नूं उस जगह ते छड़ के आ जिथे पानी नहीं लभदा दरख्त दा साया कोई नहीं बंदा ते बंदे दी जात कोई नहीं कोई चीज नहीं उस जगह दे उते अपनी बीवी नूं छड़ के आ ये अल्लाह दा हुक्म सी हजरत इब्राहिम अलैहि सलाम नूं तो दोस्ताने गिरामी खालक कायनात दी बारगाह दे अंदर दुआ है मौजू अजे अगे बड़ा लंबा पिया है मौसम गर्मी दा है तो अल्लाह ताला इत्थों ही मैं इंशाल्लाह अगों फिर अगले जुमे शुरू करांगा व आखिर दावा ना